أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم۔ اللہ پاک دی حمد و ثنا کبریائی برائی کے بعد بے شمار لاتعداد انگنت بے حد و حساب پانی دی قطرات نالوں زیادہ ریت دے ذرات نالوں زیادہ درود و سلام آقا دو جہاں تاجدار مدینہ امام الانبیاء خطیب الانبیاء والی بطحا امام کائنات محبوب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم بابرکت مطہر مولا انسان جدوں بالغ ہو جاتا جدوں اودے تے شریعت دے قانون تے اصول لاگو ہو جاندے یا دوجے لفظاں چ یہ سمجھ لو کہ بندے نوں جدوں سنے شعور دی عمر جڑی ہے نا او دے اندر تو اپنا قدم رکھ دیندا ادوں تو لگ کے ساری زندگی انسان دی دکھاں تکلیفاں مصیبتاں دا مجموعہ ہے۔ میرا دعویٰ کوئی بندہ اللہ دی توفیق دی رحمت نال انہوں رد نہیں کر سکے گا۔ ایک بندہ ارباں خرباں پتیا روپے پیسے جو کھیلتا وہ دے اپنے دکھ ہون گے۔ ایک بندہ درمیانہ جہا ہے وہ دے آپ دے دکھ ہون گے۔ ایک بندہ جڑا غریب آ وہ دے آپ دے دکھ ہون گے۔ دنیا دے اوپر کوئی بندہ تانوں سخی نہیں ملے۔ اور میں نا ایک گل تانوں سنانا، دکھ دے شروع چ بھی دال آتے دنیا دے شروع چ بھی اللہ اکبر۔ انہاں دکھاں دا انہاں مصیبتاں دا انہاں آفتاں دا مداوا تکلیفاں مصیبتاں جو پریشانیاں جو بندہ کیویں نکل سکدا؟ اللہ اکبر۔ بندہ نہیں پوری زندگی دے اندر ایک چیز اپنے ذہن تے سوار کرنا ہے، ایک چیز بندہ اپنے ذہن تے بٹھا لے کہ اے جڑی دنیا دے دکھا اے عارضی آ، اے ساری دنیا ہی عارضی آ، میں ایک دن اپنے مالک و خالق دے سامنے پیش ہو جانا، میں اللہ دے دربار اندر جانا تے اللہ پاک دے دربار اندر جان واسطے میں انجیاں اچھائیاں بھلائیاں خیراں نیکیاں کٹھیاں کر لواں کہ جیڑیاں نیکیاں دنیا دے سارے دکھ جڑے ہیں نا وہ بھلا دے۔ نہیں چلتا نا یار چھڑ دے کوئی گل نہیں، بیٹھ جاؤ۔ اللہ اکبر۔ دیکھو نا جی ایک بندے کی 50-60 سالہ زندگی اگر دکھاں دے اندر گزری ہے نا، اور میں ایک حدیث تہاڈے سامنے پیش کرن لگا اللہ دی رحمت نال اللہ دے فضل و کرم دے نال وہ حدیث سن کے تے تانوں اینا مزہ تے اینا سکون تے
اتنا سرور آئے گا اگر تسی قلب سلیم نال سنیا نہ ہو تے انشاءاللہ پوری زندگی اس حدیث دا اندازہ تے سواد تہاڈی زندگی تو کدے پاسے نہیں ہوگی۔ لیکن نا جی آ جڑی نا جی عام طور جنیاں حرکتاں نے میرا ختم کرو نا معاملہ شروع کریے مذاق اپنے جی چار چمیرے ٹھنڈ بڑی ہے ہر بندہ ہی جام ہویا پیا شریعت دی روح دے نال نا جڑا ہے نا جمعے دا خطبہ یہ وچ آ جڑیاں نا حرکتاں اگے پیچھے چلنا نسنا ویسے بزرگ ماشاءاللہ قابل عزت قابل احترام میرے سامنے بیٹھے ہیں جمعے والے دن خوشبو لانا ثواب والے دن جمعے دے خطبے چ نہیں ثواب ہے ویسے خوشبو لانا لیکن یہ ہونا جی تہاڈیاں ساریاں جڑیاں نا جسم دیاں جنیاں توانائیاں اگر تسی خطبے جمعے والے صرف تے خرچ کرو گے نا تے انشاءاللہ تہانوں اے دا ڈھیر سارا فائدہ ہوئے گا اور جڑا بندہ گفتگو کر رہا انہوں بھی پتہ لگے گا کہ میری بات سامعین نو سمجھ آ رہی ہے۔ اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایک چودھری قسم کا بندہ نواب قسم کا بندہ میں حدیث کا ترجمہ سنانا لگا اللہ دے دربار میں انہوں پیش کیتا جائے گا دنیا پہ انہیں نا جی بڑی سوادی تے بڑی مزیدار تے بڑی ٹیسٹی زندگی گزاری ادا کدے سر بھی نہیں دکھیا اودے کنڈا بھی نہیں وجا اپنی مرضی نال جاگنا اپنی مرضی نال سونا جو مرضی کھا لیا پی لیا پہن لیا اللہ کے دربار پیش ہوئے گا رب العالمین دی ذات فرشتیاں کو کہن گے اے جڑا چودھری آیا نا اینو میرا میری جہنم دے وچ نہ ایک گوتا دے کے باہر کڈ گیا فرشتے انہوں لے جان گے جہنم دے وچ ایک گوتا دے کے تے دوبارہ اللہ پاک دے سامنے لے آ کے پیش کر کے اللہ پوچھے گا ہاں بھائی دنیا تے انیاں میریاں نعمتاں اینے میرے احسانات اینے میرے انعامات تیرے تے رہ جڑی تو زندگی گزاری آ او دے وچ کدے سکھ بھی دیکھیا سی او کہے گا اللہ جی میرے کول ساری زندگی دکھانی حالانکہ دنیا تے اونوں دکھ نہیں آیا کوئی وہ کہے گا نا جی نا میں تے مصیبتاں ہی کٹیاں یعنی کہ دنیا ساری دے دنیا دی ساری زندگی دے سکھ جہنم دے ایک گوتے نے ایک جھٹکے نے بنا کیڑی چیز دی مان دے نا دے او دے مقابل ایک بندہ دکھاں بھری زندگی انہیں گزاری غربت نال گھڑدا رہیا پل حلال کھادا گرمی آئی پھر بھی اللہ دے دربار چ پیش ہے سردی آئی پھر بھی اللہ دے دربار چ پیش ہے کی کہتا ہے اللہ میں تیری رضا تے راضی جو تو میرے نصیبے تے مقدرہ وچ کر چھڑیا ہے نا اللہ میں او دے تے خوش کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بندے نوں جدوں اللہ پاک دے دربار اندر پیش کیتا جائے گا اپنے مالک و خالق دے سامنے بندہ کھڑا ہے رب العالمین دی ذات فرشتیاں نوں آواز دین گے میرے ملائکہ آ میرا بندہ جڑا دنیا دے دکھاں دی زندگی گزار کے آیا مصیبتاں والی زندگی گزار کے آیا جاؤ نہ اینوں میری جنت دا ایک گیڑا دعا کے لیا میری جنت دے وچوں ایک دفعہ اینوں گزار کے لے کے آؤ اللہ اکبر کبیرہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتے انہوں لے جان گے جنت دے وچوں ایک گیڑا دوان گے خدا پھیرا جنت دے وچوں دی لوا دین گے اللہ پاک دے دربار دے اندر کھڑا کر کے اللہ پوچھے گا میرے بندیا تیری 100 سال زندگی سی 90 سال زندگی سی 80 سال زندگی سی اس زندگی اندر کدے تینوں کو دکھ آیا ہوئے وہ کہے گا اللہ جی تیری جنت دے ایک جھٹکے نے مینوں دنیا دے سارے دکھ ہی بھلا چھڑے سبحان اللہ کہڑا دکھ جنت دا جڑا شوق جدوں بندے نوں پیدا ہو جائے نا پھر دنیا دے دکھ سکھاں اندر بدل جاندے نہ مربع نہ کوٹھی نہ کار دی خواہش بندے دے دنیا دے دکھ کام کر سکتے ہیں اگر
دنیا دے دکھ بندے دے ختم ہوندے نے نا تے صرف وہ جنت دی تمنا تے جنت دا شوق دل اندر پیدا کرن دے نال دنیا دے سارے دکھ بندے دے ختم ہو جاندے وہ جڑی جنت ہے نا جنت نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ جنت دا 3 واری سوال کردا کتنی واری کی کہتا اللہ جی مینوں جنت دے دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدوں رب کولوں منگو نا اودوں جنت الفردوس ساری جنتاں تو اونچی جنت کی بندہ کہندا اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اللہم انا نسألک الجنت الفردوس اے اللہ اسی تیرے کولوں جنت الفردوس دا سوال کرنے ہاں اللہ سب کو ودیا تے اعلیٰ تے 1 نمبر جنت مانگنے ہاں کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ اپنے گھر اندر بیٹھ کے مسجد دیاں صفحہ اندر بیٹھ کے یا روئے زمین دے کسے کونے دے کسے حصے دے اندر بیٹھ کے جدوں رب کولوں 3 واری جنت مانگدا ہے اللہ والوں دے جواب کوئی نہیں آندا جنت آپ بول پیندی ہے اللہ جی جیڑا بندہ مینوں انہاں دے لا کے مانگدا ہے اونوں جنت دے چھڈ سبحان اللہ اللہ اکبر اور جیسے جنت دی اسی تمنا تے خواہش کرنی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنت دے اندر 1 کوڑے جنی جگہ تسی کہہ لو جڑی ہے نا ساڈی کھوڑی لاٹھی اینی جگہ یا 1 کمان جنی جگہ جنت دے اندر 1 کوڑے دے برابر جگہ یا 1 کمان دے برابر جگہ ہن گل کراں نا غور نہ سنو دنیا کے پلاٹاں تے قبضہ کرن والے موجودہ مکاناں تے قبضہ کرن والے موجودہ لوکاں دیاں جائیداداں ہڑپ تے ہضم کرن والے موجودہ لوکاں دا حق غصب کرن والے موجودہ ذرا غور کرو کائنات دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صدیاں پہلے کی فرمایا جنت دے اندر 1 کوڑے دے برابر یا اسی کہہ لو کہ 1 لاٹھی دے برابر جگہ دنیا وما فیہا ناڑو بہتر ہے کیڑی گل تے اسی جناب قبضے کرنے پھرنے ہیں کیڑی گل تے اپنے نال رل کے جمے بھرا دا حق مارتے پھرنے ہیں اپنی نال رل کے جمے والی بہن نوں اپنے ابے دی جائیداد کولوں کیڑی گل تو محروم کرتے پئے ہو اے تیری دنیا دی جڑی دولت ہے اے نیچے اے نکمی ہے اے کسے کام دی نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ اپنے دل اندر جنت کا شوق پیدا کر لے دنیا کے سارے دکھ ہی بھول جائے سبحان اللہ دنیا تے نا جی انسان کی کمزوری کی ہے مال مکان تے پھر بندہ کہتا بوڑھی عورت ایک کمزوری ہے بندے دی بندہ کہتا یار میرا مکان بھی سب تو ودیا ہوے روپے پیسے بھی چنگے ہو بیگم بھی چنگی ہو اللہ اکبر آؤ کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مومن بندہ دنیا دے اللہ دی منشا دے چاہت دے مطابق زندگیاں گزارنے والا جدوں اللہ پاک دے دربار اندر جائے گا اللہ پاک نے جنت دے اندر جڑیاں نعمتاں تیار کیتیاں نے جو اللہ پاک نے اپنے پیارے بندے واسطے دنیا دے اندر دکھاں بھائی زندگی گزار کے آنے والے بندے نو اللہ نے جو انعامات دینے نے انہاں انعامات وچوں ایک انعام میرے رب دا جنت دی حور بھی ہے جنت دی عورت بھی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنتی عورت جڑی ہے نا اگر آسمان تے بیٹھ کے زمین ول ذرا چاہتی پا لوے توجہ کر اپنا ذرا دل تھا ایویں 2 نمبر تے
جوانی گندیاں تے بازاری عورتاں دے پیچھے تباہ کرنے والے میرے بھرا، میرے بیٹے، میرے پتر، میرے نوجوان ساتھی، کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان میں تیری جھولی اندر ڈالنا چاہنا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عورت دے حسن و جمال دا اندازہ ذرا تسی آپ لا لو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آسمان تے بیٹھ کے او جڑی عورت ہے نا زمین تے ایک واری جھاتی پا لوے، زمین و آسمان دے درمیان جتنی جگہ ہے ساری روشن ہو جائے تے خوشبو نال بھر جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اللہ کا قرآن کی کہتا ہے جڑا مقام ذی شان میں تواڈے سامنے ابتدا خطبہ پڑھیا، وعد اللہ المؤمنین والمؤمنات، اللہ نے مومن مرداں تے مومنہ عورتاں دے نال وعدہ کر لیا۔ کی ہویا کیا تسی مڑ جی اپنی جگہ تو ہلدے ہو نال ہی ٹھیک ہو جاتا تے کوڑ ہی بہ جاؤ ادھر بیچارے۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے آسمان تو جڑا قرآن آیا، جڑی چٹھی اللہ پاک دی ذات نے اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل فرمائی، اللہ دے اندر کی اعلان فرما رہے نے وعد اللہ المؤمنین والمؤمنات، اللہ نے مومن مرداں تے مومنہ عورتاں دے نال وعدہ کر لیا۔ اللہ جی کیڑی چیز دا وعدہ کیتا ہے؟ اللہ فرماتے نے جنات تجری من تحتها الانہار، میں جنت دا وعدہ کر لیا۔ جنت دا لفظی معنی لغوی معنی باغ ہے، اور باغ بغیر پانی تو کسے کام دا۔ تانوں پتہ ہے نا گورنمنٹ نو اگر درخواست جمع کرائیے تے باغ دا پانی ڈبل منظور ہو جاتا ہے، ایویں نا۔ اللہ اکبر۔ رب العالمین دی ذات فرماندے نے میں اپنے پیاریاں دے نال او بھاویں عورتاں نے تے بے شک مرد نے، میں رب دا وعدہ ہے میرے بن کے رہن، میرے پیغمبر دی شریعت دے مطابق اپنی زندگی گزارن، اپنی خواہشات نو پسے پشت ڈال دین، اپنی نہ منن میری منن تے میرے پیغمبر دی من کے اپنی زندگی دیاں بہاراں گزار کے جدوں میرے دربار اندر پیش ہون گے، اللہ فرماتے ہیں میں وعدہ کرنا دنیا دے لوگوں دا میرے رب دا وعدہ نہیں کہ جناب وعدہ پہنچے لیکن عمل درآمد نہیں ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام تے جڑا قرآن آیا، اللہ فرماتے نے میرا وعدہ جنت آئے، جنت وچ اللہ فرماتے نے میں دودھ تے شہد دیاں نہراں جاری کر دوں۔ پھر میں جی مسئلہ ایک اور بڑا ہوگا، تسی جتھے بھی جنت دا چرچا پڑھو گے، قرآن اندر تذکرہ پڑھو گے نا، اللہ نے جنت کی ایک صفت بیان کی۔ میں اکثر کہتا ہوں نا بندے کو ساریاں سہولتاں مل جان نا، بیگم بھی چنگی ہوگی، گھر بھی چنگا ہوگی، کاروبار بھی چنگا ہوگی، سارے سلسلے چنگے ہونا، ایک ہی ٹوٹ پوجا رہتا یار ہارٹ دی پرابلم جی دا شوگر جی ہے، بس میں ہیپاٹائٹس پتہ نہیں کہڑے ویلے بھوک نکل جانی ہے، اے پتر کہنا میں کوٹھی بھی چھڈ جانی، مرغا بھی چھڈ جانا، کار بھی ادھر ہی رہ جانی۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے جدو جنتی جنت اندر جان گے خالدین فیہا، نہ موت آئے گی نہ باہر نکلیں گے، سدا جنت ہونا، سدا ہی جنت ہونا دی، ہمیشہ جنت ہونا دی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک کی یاد ہے وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ، ہمیشہ بھی جنت دے اندر بڑے ودیا مکان کدھا دے ہون گے؟ اسی کہنے جناب بادشاہاں دے محل، وزیر اعظم ہاؤس، صدر ہاؤس، گورنر ہاؤس،
شاید جنت دیاں کوٹیاں تے جنت دیاں بلڈنگاں انجدیاں ہون. اللہ اکبر کبیرہ. جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنت دیاں نعمتاں دا چرچا تے تذکرہ کردیا ہویا کی فرمایا جنت اندر اللہ پاک نے انج دیاں نعمتاں تیار کیتیاں کسے آنکھ نے دیکھیاں نہیں, کسے کان نے سنیاں نہیں, کسے دل اندر اودا دا تصور تے خیال پیدا نہیں ہویا. وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ. اور ایک گل ہو دسا بات ہے عجیب. اللہ پاک دا قرآن کی کہہ رہا وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ. اللہ پاک دا قرآن کہندا ہے بہت بڑی میری رضامندی, بہت بڑی میری رضامندی. اللہ اکبر کبیرہ. جدو جنتی جنت دے اندر جان گے, جدو جنتی جنت دے میرے بعد یاد توجہ کرو, جدو جنتی جنت دے اندر داخل ہو جان گے رب العالمین دی ذات جنتیاں نو پوچھن گے دسو میری جنت دے اندر کسے چیز دی تانوں کمی نظر آئی, کسے چیز دی تھوڑ نظر آئی, کسے چیز دی لوڑ نظر آئی, کسے چیز دی بھوک نظر آئی. اللہ اکبر کبیرہ. جنتی کہیں گے اللہ جی سارا کچھ جی پورا ہے. اللہ اکبر کبیرہ. تو کائنات کے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ فرمان گے ہن میں جنتیاں نو ایک ایسی چیز دین لگا, ایسی نعمت دین لگا, ایسا اپنا احسان تے انعام کر لگا وہ میری جنت دے اندر بھی ہے نہیں. جنتی چکنے تے چوکس ہو جان گے. رب العالمین دی ذات فرمان گے جنتیوں اج تو بعد میں رب نے کدے تہاڈے تے ناراض نہیں ہونا, ہمیشہ راضی رہنا. وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ. اور ایتھے جناب بندہ کہندا میں بیٹی ممبر بن گیا تا کامیاب. وہ کہندا جی میں اپنی یونین کونسل دا چیئرمین بن کے کامیاب. دوجے پاسے آ جاؤ منڈا کہندا میں ایف اے بی اے ایم اے ایم فل پی ایچ ڈی کر کے کامیاب. کوئی کہندا جناب فیکٹری لا کے میں کامیاب, کوئی کہندا زمیندارا کر کے میں کامیاب. اللہ پاک دا قرآن کی کہہ رہا جنوں جنت مل گئی, جنوں اللہ دی رضامندی مل گئی, جنوں اعلیٰ گوارٹی دے محلات مل گئے, ذالک هو الفوز العظیم. اے دے نالوں بڑی کامیابی ہور کوئی ہو نہیں سکتی. اللہ اکبر. تو میرے بھائیو جیڑی جنت ہے نا جنت وہ پھر بندے نو لبدی کدوں ہے دکھاں دے نال. ساڈے سڑا بندہ بھی بچپن کی وہی گل سانوں یاد آ. کوئی مسئلہ نہیں میں سنان لگا گل میں کہ تہاڈے ذہن چ بھائی نہ کوئی لطیفہ وا کہ تسی ہسو, ہساونا مقصد نہیں. کہندے کوئی بندہ آیا باہر دروازے تے منگتا فقیر صدا لائی. انہیں کہا بی بی او بھینو مینوں کچھ دیو دا دنیا دے 70 اندے مائی کولے نا جی 70 روپیے پیش 10 روپیے پیش انہیں چک کے دیتے. وہ میاں نے کتے پڑھائی سی جدوں معاملہ آیا نا معاملہ دیاں گے تے انہیں کہا چلو 70 لبنے دے دے. انہیں 10 دے تے وہ میاں آیا انہیں آ کے پوچھا انہیں کہا بھی لیا پیسے جڑے تینوں پڑھائے سی. انہیں کو آنا بہانا کڑیا بھی ادھر گیا ادھر گیا. جدو روپیے نہ لبے چھتر پلیٹ شروع ہو گئی. صفائی کر دیتی میاں نو غصہ چڑھ گیا کٹیا ماریا پیسے ضائع کر دے گیا. وہ بیچارہ مطلب پتر کہا کہ نا چلی گئی باہر تھاپیاں تھپن واسطے گویا لے کے. انہیں تھاپیاں تھپتی تھوپتی نا کتے ہاتھ اتوں بجا تے اتنے کتے 70 روپیے کسی دے ڈگے انہوں لب گئے. اگلے دن منگتا پھر آیا کہتا دا دنیا 70 آخر. وہ مائی کہندی گل تیری سچی آ لب دے ضرور اپن ہڈیاں بنا کے لب دے. ہن میں جڑا استدلال کرنا اس گل تو جنت ضرور لبدی ہے, جنت ضرور لبدی ہے.
پر یہ واسطے مشقتاں برداشت کرنیاں پیندیاں، تکلیفاں برداشت کرنیاں پیندیاں، اکھاں تے کنٹرول کرنا پیندا، کناں تے کنٹرول کرنا پیندا، زبان دی پابندی کرنی پیندی، ہاتھ جڑے نے اینو اللہ تے او دے پیغمبر دی منشا تے چاہت دے مطابق استعمال کرنا چاہیے۔ جڑے تواڈے میرے پیر نے اے اللہ پاک دی چاہت او دے پیغمبر دی رسالت دے سنت دے مطابق اٹھنے چاہیے۔ اے کام تو کر، اللہ فرماندے نے تیری جنت پکی۔ نبی علیہ الصلوۃ والسلام جا رہے ہیں، گل سننا، اسلام دے ابتدائی دور نے، اسلام دا پہلا دور ہے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے غریب بڑے بندے نے، انہاں جو ایک خاندان آل یاسر، انہوں جناب کافر بے ایمان مارا کہ مار دینے لوٹی جا رہے نے، تکلیفاں پہنچاندے نے، مصیبتاں دے اندر انہاں نوں مبتلا کیتا ہوا ہے۔ تسی کلمہ کیوں پڑھیا ہے؟ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جدوں انہاں دے دکھ دیکھے، جدوں انہاں دیاں مصیبتاں دیکھیاں، کائنات دے امام نے اپنے لب پاک ہلا کے کی فرمایا، اصبروا یا آل یاسر فإن موعدکم الجنہ۔ آل یاسر تسی انہاں تکلیفاں تے مصیبتاں تے صبر کر لو، اللہ رب رحمان نے تواڈے نال جنت دا وعدہ کر لیا۔ اللہ اکبر۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان بدر دے اندر کفار کے مقابلے اندر کھڑے سے، اس دور دی سپر پاور، اس دور کی ایک بہت بڑی طاقت کافر 1000 کا لشکر لے کے آئے نے، اس دور دا پورا اسلحہ انہاں دے کوڑے موجود نے۔ ادھر اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چند ساتھی نے جنہاں دے اگے گھر بار بھی پوری طرح بڑے نہیں، اے ہڑے نا ہجرت کر کے مکے و مدینے پہنچے نے، انہاں دے کوڑے کاروبار کوئی نہیں، انہاں دے کوڑے اسلحہ کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، او جڑی سپر پاور ہے انہاں نوں اپنے اسلحے تے مارے، اپنی طاقت تے لاغے، اپنی پاور تے بلند کر کے آئے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام میدان بدر دے اندر کھڑے نے، کافراں دے نال مقابلہ کرنے واسطے مٹھی بھر جماعت جڑی سامنے لیا کے کھڑی کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی فرما رہے ہیں، قوموا الی جنت ارضها السماوات والارض، میرے صحابہ جنت وال دوڑ کے آ جاؤ جیدہ عرض زمین و آسمان ہے۔ ایڈی بڑی جنت، ادھر آؤ جنت والے۔ اللہ کی مطلب کہ جب اگر تسی کفار کا مقابلہ کردے شہید ہو گئے تے تانوں جنت لبے گی۔ نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت و رسالت والی زبان جو جدوں کلمہ تے جملہ نکلیا، میں ہوڑے ایک جگہ تے پڑھ کے آیا، ایک صحابی حضرت عمیر انصاری رضی اللہ تعالیٰ عنہ، او دے کان دے اندر بھی نبی علیہ الصلوۃ والسلام دی آواز پہ گئی، اٹھ کے کھڑا ہو کے کہتا واہ واہ واہ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمیر کی ہویا؟ کہندا اللہ دے نبی جی گل تہاڈی بڑی مزیدار ہے، گل تہاڈی بڑی ٹیسٹی تے بڑی سوادی ہے، نال کھجوراں کھائی جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، کہندا اللہ دے پیغمبر کی جنت مینوں نہیں لبے گی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تم بھی اگے ودنا، اللہ تیرے نام جنت لا دے گا۔ اللہ اکبر کبیرہ، اے بندہ کھجوراں کھاندا کھاندا اپنے توشادان نوں اپنے کھجوراں والے تھیلے نوں تھلے سٹدا ہے، کہندا کھجوراں کھاندیا کھاندیا کتے میں لیٹ نہ ہو جاواں، اگر میری زندگی رہی تے میں کھجوراں آ کے کھا لواں گا، اگر زندگی نے وفا نہ کیتی میں جنت دیاں کھجوراں کھاواں گا۔ تھیلیا جڑا سی نا کھجوراں والا نیچے پھینک کے میدان دے اندر چلا گیا، کافراں دے نال مقابلہ کیتا، کافراں دیاں صفاں الٹ پلٹ کیتیاں، بے ایماناں دیاں گردناں کٹ چھڈیاں۔ اللہ اکبر کبیرہ، خود شدید زخمی ہو گئے، اللہ دے رستے اندر قربان ہو گئے۔ اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمیر نال اللہ نے اپنا وعدہ پورا کر دیتا ہے۔ اور پھر قرآن پڑھا وعد اللہ المؤمنین والمؤمنات
جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ نبی علیہ السلام نے بدر تو بعد ایک جنگ لڑی ہے جس کا نام ہے احد۔ احد کے اندر نا نبی علیہ السلام کا ایک صحابی آیا ہے جس کا نام ہے حضرت عمر بن جموح، کی نام ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ انہوں قدرتی طور پہ ایک لات تو معذور ہے، حالانکہ معذور بندہ جہاد تے نام ہی جاوے تے انہوں معافی، لیکن پھر بھی میدان اندر آیا کہ کی کہتا ہے آپ عرض کرتا اللہ کے نبی جی اگر میں اللہ کی راہ پہ کٹ جاواں تے شہید ہو جاواں، جدوں اللہ مینوں جنت دے گا تے میری لت جڑی معذور ہے اللہ صحیح کر دے گا، وہ سارے دکھ جنت مکن گے انشاءاللہ۔ ہارٹ دی پرابلم ہے گھبرانا نہیں، جنت دکھ مک جائے گا۔ ہیپاٹائٹس سے جنت اندر دکھ، شوگر ہے جنت کے اندر دکھ، اگر گھٹنے کی تکلیف ہے کوئی اور پرابلم ہے اللہ کا بن کے رہو، اللہ جب جنت دے گا دنیا کے سارے دکھاں دیا سمائیاں ہی ہو جائیں۔ اللہ اکبر کبیرہ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں یہ میرا پیارا صحابی لڑتا لڑتا شہید ہو گیا۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام نے فرمایا میں عمر بن جموح اپنی نبوت و رسالت والیاں اکھاں دے نال دیکھیا، جنت دے اندر اللہ نے اودیاں دونے لیڑیاں لتاں نے دونے پیر اللہ نے سلامت کر دتے تے جنت دیاں منزلاں چڑھدا جاندا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک بڑی مشہور روایت ہے، اللہ کے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ایک عورت آئی، آگے کہندی اللہ کے نبی جی مینوں نا جی مرگی دا دورہ پیندا تے میں بے ہوش ہو جاتی ہوں، نہ مینوں اپنے کپڑے دا پتہ، نہ لیڑے دا پتہ، نہ پردے دا پتہ۔ اللہ کو دعا کر دیو کہ اللہ مینوں اس بیماری تو صحت دیا۔ اللہ کے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے بی بی میں اللہ کو دعا کراں گا اللہ تینوں صحت مند کر دے گا، مگر جے تو اس بیماری تے صبر کرے نا تے اللہ اس بیماری دے بدلے اندر تینوں جنت دے دے گا۔ اللہ صحابی بیان کرتے ہیں عورت کہنے لگی اللہ دے نبی جی میں بیماری تے تا صبر کر سکنی ہے نا، پر جدوں مینوں نا دعا پوے نا اللہ کو اتنی دعا کر دیو میں بے پردہ نہ ہوں۔ اسلام دیاں عورتاں کہندیاں ساڈا پردہ نہ کھلے، ہن اسی جب تک بیاہ تے شادی تے کسی فنکشن تے کسی پروگرام تے بیبیاں بھੈਣਾਂ نوں بے پردہ نہ توڑیے کہندے مزہ ہی کوئی نہیں۔ اسی مسلمان کیوں اللہ معاف کرے ساڈی اللہ پاک دے عذاب دیاں شکلاں وا ساڈے تے آ جڑی اتنی مہنگائی ہے، اینی جڑی چھتر مارن والی گورنمنٹ ہے نا، اللہ جاندا گورنمنٹ دا کوئی قصور نہیں۔ میں ممبر رسول تے کھڑا باوضو کھڑا، قرآن میرے سامنے کھلا ہویا ہے، گورنمنٹ دا گھٹ قصور ہے ساڈا بہتا قصور ہے۔ وہ اسی اللہ دے باغی، اللہ دے نافرمان، اللہ نے قرآن اندر صدیاں پہلے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ جیڑا کو بندہ میں رب دے ذکر تو منہ موڑے گا نا اللہ فرماتے نے میں او دی روزی روٹی تنگ کر دیا۔ قرآن کہتے 1000 دا کچھ نہیں ہوتا، بچہ کہتا 5000 دا کچھ نہیں ہوتا، کہتے ڈی اے پی 11000 دی ہوگی، یوریا لبدی نہیں۔
اپنے اعمال کی اصلاح کرو، اللہ اگے رو، حکمرانہ اگے نہ رو، انہاں دا شکوہ نہ کرو، اپنے اعمال دا شکوہ کرو، اپنے دکھ جڑے نے اللہ دے سامنے رکھو، اللہ رب رحمان نال اپنا معاملہ سیدھا کرو، اللہ دے بڑھو۔ اللہ اکبر۔ ہن اسی ساڈا کہنا پیا کہ زندگی چ ایکو واری تے شادی ہونی ہوندی، ویاہ ہونا ہوتا، خوشی تو ذرا سوار کے ہونی چاہیے نا۔ میں کہنا کہ زندگی چ اللہ بھی کہندا ہوئے گا میں ماں دے پیڑ تو لگ کے نا تے جوانی دی عمر تک تینوں سارا کچھ ہی دیندا رہا، میں بھی تیرا ایکو ہی امتحان کیتا، ایکو ہی پیپر تیرے کولوں لیا، تیرے ویاہ دے موقع تے تیری خوشی دے موقع تے چلیا، تو جو بھی فیل ہو گیا تیرا اودے جو بھی مطلب زیرو ہی آیا، کوئی نمبر نہیں تینوں ملیا۔ اللہ اکبر کبیرہ۔ تو خیر تے بی بی جڑی ہے نا کہتی میں بے پردہ، عورت نہیں، یاد رکھ لو، وہ عورت نہیں جڑی عورت بے پردہ ہے۔ میری گل بے شک تھوڑی ہے نا تے رہن دیو، مگر اگر تے عمل کرو گے نا ایدی تشہیر جو جڑی مٹھاس نکلے گی، او دے نال ایسیاں نسلاں جنم لین گیاں جنہاں دے اوتے قرآن صادق آئے گا۔ اللہ نے صدیاں پہلے اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اے میرے پیغمبر اپنی عورتاں نوں، اپنی بیویاں نوں، اپنی بیٹیاں نوں، تمام مسلماناں دیاں عورتاں نوں کہہ دیو جدوں باہر نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے، دوپٹہ لے کے نکلنا ہے، چنی اوڑھ کے نکلنا ہے۔ اسی کہنے پردہ دل دا، میں تو کہنا دل دا پردہ نہیں بلکہ دل دے اوتے پردہ۔ تو بندے دے دل دے پردہ ہو جائے تو غیرت مٹ جائے نا، شرم مٹ جائے، حیا مٹ جائے۔ نبی علیہ السلام کا ایک فرمان فرمایا کہ اللہ نے کثرت نال پہلے نبیاں دی نبوت اندر بھی، رسالت اندر بھی جڑی چیز بیان کی نا، اور یہی ہے کہ اذا لم تستحی فاصنع ما شئت، جدوں بندے جو حیا نکل جاوے نا اس دے واسطے سارا کچھ پھر جائز ہو جاتا۔ یاد رکھو جیڑی قوم جو غیرت مٹ گئی، حیا مٹ گیا، وہ قوم دے پلے شے کوئی نہیں ہے۔ اپنے اندر غیرت پیدا کرو، ایمان پیدا کرو، حیا پیدا کرو۔ اللہ دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بی بی نو کہندے نے میں تیرے واسطے دعا کر دینا، تیری بیماری رک جائے گی، صبر کرے گی، اللہ جنت دے گا۔ وہ کہندی میں صبر کر لواں گی، دکھ برداشت کر لواں گی، دنیا دے دکھ عارضی نے، اللہ کی جنت دائمی ہے۔ صحابہ بیان کرتے ہیں نبی علیہ السلام دی زندگی تو بعد جدوں اسی اس عورت نو دیکھتے ساڈے ذہن اندر تصور تے خیال بیٹھتا کہ دنیا تے جن جنتی عورت دیکھنی آتے۔ سبحان اللہ اکبر کبیرہ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی کوڑے قریبڑا جہا صحابی آیا، آج کہتا اللہ دی نبی جی میرا جڑا کھجوراں دا باغ ہے نا، میرے کھجوراں دے باغ دے نال میرے پڑوسیاں دا بھی باغ ہے، اس باغ دے اندر ایک درخت ایسا ہے جڑا چک کے تے میرے ول آندا۔ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نے اپنی مسند احمد دے اندر اس واقعے کو صحیح سند نال بیان کیتا۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کولے وہ بندہ بیٹھا ہے کہ اللہ دے نبی جی میری گوانڈی دا جڑا کھجوراں دا درخت چک کے میرے ول آ جاندا ہے،
وہ تو کھجوراں گردیاں تے ڈردیاں نے، میرے بچے چک کے کھاندے نے۔ یہ جدوں دیکھدا ہے نا انہاں دے منہاں دے اندر انگلاں پا کے کھجوراں باہر کڈ لیندا ہے، سختی کردا ہے، زیادتی کردا ہے، جبر کردا ہے، یہ کھجوراں کھان کو نہیں دیندا۔ اینوں کہہ دیو کہ وہ جڑا کھجوراں دا ایک درخت ہے نا وہ مینوں دے چھڈے، مینوں دے چھڈے نا، تے تاکہ میں کھلا ہو کے اپنی مرضی دے نال اپنے باغ دے اندر آواں جاواں، کوئی مسئلہ سے کوئی پرابلم پیش نہ آئے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس کھجور دے مالک نو بلا کے آکھیا کہ جڑا کھجور دا درخت ہے نا اپنے گوانڈی نو دے چھڈ، اپنے پڑوسی نو دے چھڈ۔ کہندا میں تو نہیں دیندا، میں حدیث چ پڑھیا منافق سی، وہ تو مسلمان وچوں بے ایمان، کہندا میں تو نہیں دیندا۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جواب دے چھڑے، نبی علیہ السلام نے جڑی گل کہی نا کھجور دا ایک درخت اینو دے چھڑ، اللہ اے دے بدلے اندر تینوں جنت چ ایک درخت دے دے گا۔ کہندا نہیں جی، اور سانوں بھی نا کوئی خطیب، کوئی امام، کوئی مدرس، کوئی معلم کہے کہ جناب کسی نہ جی صدقہ کرو یہ بدلے جنت آ، تے ساڈے بھی لوگ لے کے مولوی دے کھان دے پاتے آپ تو دندے نہیں، اودا نہیں کرتے، بڑیاں گلاں۔ میں سمجھنا کہ تہاڈے دروازے تے کوئی منگتا، کوئی فقیر آیا نا منگن واسطے، تسی اونوں کچھ نہیں دے سکتے تے اونوں کچھ بھی نہ دیو بالکل، لیکن اونوں اپنے دروازے تو رخصت کرو اچھے طریقے دے نال، جھڑکو نہ۔ اسی کہو کہ کیوں نہ چڑھیے؟ قرآن کہتا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اور سائل نو ڈانٹی نہ نہیں۔ اللہ اکبر۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جڑی گل مبارک سی نا، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی سنتا پیا ہے، وہ ہولی جا اٹھیا، اس بندے دے مگر لگ گیا، کہن لگا کھجوراں دا ایک کھجور دا جڑا درخت ہے مینوں بیچ لا، مینوں فروخت کر لا۔ وہ کہندا نا جی نا، میں تے اللہ دے نبی نو جواب دے آیا، میں تے اللہ دے نبی نو جواب دے آیا، میں تینوں کیوں دیاں؟ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ انہوں کہن لگا دس کی لینا ہے، یہ دے عوض دے بدلے دے اندر کی لینا ہے؟ وہ کہندا میں بیچنا کوئی نہیں۔ انہیں آکھیا میرے کول ایک کھجوراں دا پورا باغ ہے جدے اندر ایک دو چار نہیں پورے 600 کھجوراں دے درخت ہے، سارے ہی لے لا، مینوں ایک درخت دے چھڈ۔ سبحان اللہ۔ ہن تے جناب نا او دے منہ چوں پانی گرن لگ پیا۔ نے کہا ٹھیک آ، ان کا سودا پکا۔ اور اس حدیث کی تشریح پڑھیا کہ اس بندے دے باغ دے وچ ہی اودی رہائش، اور اس باغ دے اندر ایسا کنواں سی جہدا پانی بڑا ٹیسٹی تے بڑا مزیدار تے بڑا سوادی سی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بھی اکثر اس باغ اندر تشریف لے کے جایا کرتے، اس کنویں دا پانی پیندے۔ بلکہ ایک جگہ تے میں پڑھیا کہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دے کھجوراں دے باغ دی یہ صفت سی کہ دوجے لوکاں دے باغ سال چ ایک واری پڑھ لے آندے سی، یہ سال چ دو واری پڑھ لے آندے۔ ایڈا مہنگا تے قیمتی باغ، 600 درخت۔ ذرا تصور دی دنیا دے اندر جا، جنہاں لوگاں نو جنت دا شوق، جنہاں نے سمجھا ہے سارا کچھ ایتھے ہی رہنا، آخر ہے ہی جنت۔ جنت لب جائے تو اگر آپاں نو جنت لب دی ہوئے، پکی گل ہوئے، پاواں اللہ اج مار لے، کی خیال ہوئے؟ لیکن یاد رکھو اج نہ مارو گا تے کل نہ مارو گا تے پرسوں، ایک دن آپاں نو اللہ نے مار دینا ہے نا یقین۔ اللہ دے پڑھ کے رہیے، اللہ دے اسی نہ معاف کرنا، سانو نا جی دنیا دے کام نہیں بڑے، اسی ایتھے ہن تسی دیکھ ہی لیا
صورتحال اپنی جی کہ آپ مسجد کے بہ کے بھی ساڈا باہر ہی رابطہ اتنے آن لگے بھی اسی نا 1 گھنٹے واسطے بھی آپ کا موبائل بند نہیں کرتے. حالانکہ جنہ بھائیاں نے غصہ نہیں کرنا، میں صرف اصلاح کی غرض عرض کر رہا، جنہ بھائیاں نے فون کال جمعے کے خطبے کے دوران سنی یہی بھائی اگر جج سول جج کے سامنے پیش ہوتے اتنے گھنٹی بجتی اتنے کال سن سکتے. میرا ایک سوال ہے تھوڑے اگے، دسو جج کی عدالت چ پیش ہو دنیا کا جج جڑا راشی بھی ہو سکتا ہے، 2 نمبر بھی ہو سکتا ہے، غلط فیصلہ بھی کر سکتا ہے، وہ عدالت چ بیٹھیا تسی فون نہ سنو، سونے رب کی عدالت میں بیٹھیا تسی فون سن لو، اللہ کا تسی حیا نہ کرو، جج کا حیا کرو، پھر کہو مراد خان کا قصور ہے مہنگائی بڑی ہو گئی. دسو دس دیو مراد خان کا قصور، سانو مراد خان نے کیا ہونا سی اتنا کریے. اللہ اکبر کبیرہ. جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دا پیارا پیارا صحابی ایک کھجور دا درخت لے کے 600 کھجوراں دا درخت پورا باغ اس بندے نو دے کے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر آ کے حاضر ہو کے عرض کردا ہے اللہ دے نبی جی اے جڑا پیکج سی تسی لایا ایک کھجور دے درخت دے بدلے جنت دے وچ درخت او کلا اس بندے واسطے سی کہ جڑا مرضی تھانوں جناب وہ کھجور دا درخت خرید کے دے دے او دے واسطے بھی ہوئے گا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بھی مینوں کھجور دا درخت خرید کے دے گا میں اس غریب نو دے دیواں گا، اللہ انہوں اس درخت دے عوض دے بدلے دے اندر جنت عطا کرے گا. نبی علیہ الصلوۃ والسلام نو حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول کہتے ہیں اللہ دے نبی جی جاؤ نہ اج تو بعد درخت میرا ہے میں اس غریب نو دے چھڑیا. ہوں اگلی گل ہو سن، اپنے گھر پرونا آ جانا اپنا آپ باہر سارے چودھری تے گھر دے اتنے اپنی چودھر تو آپ گھر کہڑا بنا کے رکھنی، آپ شریعت کے اصولوں قانونوں تے پیرا تلے مٹی جانا. گھر تو صورتحال اجدی ہے کہ ساڈی بیگم ساڈی مرضی نہ چاہ نہ بناوے روٹی نہ پکاوے، باہر اسی سردار ہاں باہر اسی نواب گھر بھی بنا کے رکھی دی، گھر بھی چودھر رکھی. بیگم دے جڑے حقوق آ دا احساس کری دا، وہ دے جذبات دا خیال کری دا، وہ دی قدر کری دی ہے. جے تسی کرو وہ دی قدر کرو گے وہ تہاڈا حیا تے احترام کرے گی اور وہ دے اثرات باہر نکل کے تہاڈا کوئی دوست ملے آئے گا تسی جناب لگ نہیں سیدھا کرو گے فوراً پک کے 4 روٹی جناب تہاڈے میز تے آ جائے گی. تسی 5 7 10 گاڑا پھونک کے بھی یہ کام نہیں کرا سکتے. کروانا دیکھو نو چس تے مزہ ادھر دیکھو اے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ اپنے باغ تو باہر ہی کھڑو گے اپنی بیگم نو آواز پیا دیندا ہے بیگم اپنے بچے چک باہر آ جا، گھروں کوئی چیز چکنی نہیں. اللہ گھر دے وچ جو کچھ ہے اینو چکنا نہیں، ایتھے ہی پیا رہن دے. اللہ اکبر. بیگم پوچھ دیے کہ میرے سر دے تاج گھر کیوں نہیں آندا، گھر کیوں نہیں داخل ہوندا، باغ دے اندر کیوں نہیں داخل ہوندا. اللہ اکبر کبیرہ. باہروں کھڑو کے مینوں آوازاں کیوں دیندا ہے. حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیگم نو کہتے نے میں اے جڑا ہے نا اے جڑا باغ ہے نا اپنے گھر سمیت چشمے سمیت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو جنت دے بدلے اندر بیچ آیا. او جڑی بیگم اوتھے بیٹھی کی کہندی ہے ابو درداء تو منافع والا سودا کیتا ہے گھاٹے والا سودا. اے بیگم نہ بڑی دی گل ہے نا، اے سنا دی گل ہے نا، اے اچھے تعلقات دا نتیجہ ہے نا. بیگم اپنے بچے پکڑ دیے اپنی خامد دی اطاعت تے فرما برداری کردی ہوئی سارا دنیا دا ساز و سامان چھوڑ کے اپنے باغ جو اپنے گھر بار جو باہر نکل آتی ہے. کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں حضرت ابو درداء
جڑا باغ لایا میں محمد نے آپ دیکھ لیا صلی اللہ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ جو کچھ عرض کیتا جو کچھ بیان کیتا خالصتاً اصلاح دی غرض دے نال یاد رکھو جڑا بندہ اصلاح دی غرض نال کوئی گل کرے اونے مشکور رہیا کرو اودا شکریہ ادا کریا کرو۔ جس قوم اندر اصلاح کرنے والے غلطیاں دی نشاندہی کرنے والے موجود رہن گے او قوم نو کدے زوال نہیں آتا۔ جڑیاں قوماں اپنی اصلاح کرنے والے دے نال چنگا سلوک نہیں نہ کرتے انہاں نو اللہ آسمان تو پانی نازل کر کے زمین تو پانی دے چشمے جاری کر کے اللہ انہاں نو ڈبو کے رکھ دیتا۔ وہ قوم نو اللہ تباہ تے برباد کر دیتا جڑی قوم اصلاح کرنے والے دی اصلاح تے اچھا اثر نہیں لیندی۔ کمیاں کوتاہیاں کمزوریاں میرے چ بھی تواڈے چ بھی اپنی اصلاح کریا کرو۔ اللہ عمل دی توفیق